بہ گیا ہے وہ کم از کم دعا شامل ہو کے جائے گا. وہ میں قصیدہ آخر سے پیش کر دینا. ایک باری محبت نہ درود پاک پڑھ لو. درود پاک. من لیا میلاد بیان کر رہے ہیں جی میلاد کوئی پڑھے آکھے جی میلاد پڑھو تو جب تک اما حلیمہ کا ذکر نہ ہوئے میلاد مکمل نہیں ہو سکتا. ذرا سبحان اللہ کہو. سبحان اللہ. تو تے میں مدینے چلے جائیے اللہ کرے چلے جائیے تے تانوں تے مینوں تے کوئی جالی نو ہاتھ نہیں لان دیندا. تے میں جس بی بی دا ذکر سن لگا نے 4 سال مصطفیٰ نو چومے ہیں. سبحان اللہ. ہو جو ذرا من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازی. سبحان اللہ. آپ اجن جڑا من کے ذرا کہہ چھڑے. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دائیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. کیتا تسلیم نامیاں نے سارے بولو من لیا کیتا تسلیم نامیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. آنکھ لگیاں جدو حضور دا جدو لے کے نکلیاں تھے بعد ویکھیا تے کیا کہنے لگیاں مکے جدو آئی سی ڈچ کمزور سی. جتنا ٹل لا لو سبحان اللہ پھر بھی نکل جانی. مکے جدو آئی سی ڈچ کمزور سی. ہن گل ہو رہا تے ادو گل ہو. مکے جدو آئی سی ڈچ کمزور سی. ہن گل ہو رہا تے ادو گل ہو سی. جانے کتوں چالاں وٹائیاں جانے کتوں چالاں وٹائیاں نے بولو جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. آنکھ لگیاں اساں تے سوچ اے یتیم جی نہ تے توجہ ادھر کل کرے. اساں تے سوچ اے یتیم پر نہیں سی پتہ تے بڑا ہی عظیم پر نہیں سی پتہ تے بڑا ہی عظیم. بات چبو جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. کیتا تسلیم نامیاں. واہ واہ واہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری،
نعرہ غوثیہ. جدو اما حلیمہ